السلام علیکم۔ سیانے کہندے آ بئی جدوں ویاہ ای ٹپ گیا، فیر ٹمبے نوں پھوکنا۔ بئی گل ویلے دی۔ بئی جداں مزدور نوں اوہدا مڑکا سکن توں پہلاں مزدوری لبھ جے نا، تاں اوہ تکڑا ہو جاندا۔ ایداں ای شاباش آ۔ جے شاباش وی بندے نوں ٹائم تے لبھ جے نا، لے بندہ تکڑا ہو جاندا۔ اج میں تڑکے ایتھے مربعے کم کردا سی تے منڈا نسا نسا آیا، آ کے مینوں دسیا، کہندا بئی دلجیت دوسانجھ نے نا تیری فلم لائی آ۔ لے میرا ہاسا نہ رکے، میرے دھرتی تے پیر ای نہ لگن۔ میں ایڈا خوش ہویا بئی ایداں لگیا بئی جداں مینوں محنت دا پھل مل گیا۔ مینوں ایداں اوہدا تھاپڑا معلوم ہویا۔ دلجیت دوسانجھ نا اس منڈے چ اک خوبی شروع لا توں آ بئی آپ توں نکے دا ہتھ پھڑنا۔ ایہی اصل پنجابیت آ بئی دوئے نوں ہلاشیری دے کے رکھنی۔ جتھے رب نے اوہنوں پہنچا تا، اوہ فیر وی ساڈے ورگیاں نوں یاد رکھدا، ایہہ اوہدی مہربانی۔ میں اوہدا بڑا شکر گزار ہاں۔ ساڈی اصل پنجابیت وی ایہی آ، ایہہ خوبی ہونی چاہیدی آ بئی اک دوئے دا ہتھ پھڑنا۔ دلجیت دوسانجھ صاحب، میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ تہاڈا ایہہ تھاپڑا، ایہہ حوصلہ جیہڑا تسیں مینوں دتا، ایہہ مینوں قبر دی کندھاں تک یاد رہوگا۔ جیوندے وسدے رہو، بڑی مہربانی۔